خدیجہ دیا اکھاں چوں ویکھ کے ہنجو ڈولا دے میرے محبوب محمد انہاں لوکاں نوں تہاڈی قدر دا پتہ کوئی نہیں اے لوگ تہاڈی شان نوں جان دے کوئی نہیں اے تانوں پتھر مار دے نے اوے مدن پوریا پیدا کرن والے رب دی قسم ہے ایک دن بھی اتنا نہیں آیا کہ میرے پیغمبر نے آکھیا ہوئے ختیجہ میں تھک گیا ہوں ختیجہ میں اک گیا ہوں ختیجہ میری بس ہو گئی ہے کل تو بعد میں توحید نہیں سنا سکتا نہ کائنات دے لوگوں میرے نبی تھکے بھی نہیں میرے نبی یکے بھی نہیں میرے نبی پریشان ہوئے بھی نہیں میرے نبی گھبرائے بھی نہیں کیوں کس واسطے کیونکہ عرشاں تو میرے پیغمبر نو وحی دے ذریعے پیغام مل چکیا سی سونیا توحید ہوئے گی تے معاشرہ سیدھا ہوئے گا بغیر توحید تو رب دی زمین تے نہ امن ہو سکتا ہے نہ برکت ہو سکتی ہے مٹی چو برکت اٹھ جاندی ہے ایتھے کلو میٹر تے اللہ دے مقابلے جندر شریک نے کوئی تیاں دیندا ہے کوئی پتر دیندا ہے کوئی بارشاں پاندا ہے کوئی کچھ کردا ہے کوئی کچھ کردا ہے او جتھے کلو میٹر تے اللہ دے مقابلے جندر شریک بنے ہوئے ہون اوتھے معاشرے دی اصلاح ناممکن ہے جڑا تانوں آ کے آکھے ہاں میرا ہاتھ چوم بھائی تے بھج کے ہاتھ نہ پھڑ لیا کر ہاں میری دستار چوم بھئی تے بھج کے دستار نو چٹن نہ لگ پیا کر ہاں میں پیرا میری جتی چوم بھئی آ میرا پتر بیٹھا ہے دا بھی منہ چوم بھئی تے آ میرے دادے دی قبر ایتھے بھی سجدہ کر بھئی کیا ہم کوئی غلام ہیں کیا کرو جان نکل دی کہنے لگیا ہم کو تیری گاڑی کے ٹائر چومے اسی کو تیریاں دستانا چومیے اسی کو تینو چومیے تو بڑا بڑا ہوئے گا پر جدی تڑی تی اسی تڑی رکھی ہو دے تو بڑا کو جم ہی نہیں سکتا ان حضرات نے نماز ادا کر لی ہے باہر سین میں ہیں ان سے بھی التماس ہے کہ اندر والے حال میں تشریف لے آئیں اور جن حضرات کے تقریباً تمام حضرات کے پاس موبائل ہیں وہ موبائل بند یا سائلنٹ کر لیں پوری ہی توجہ اور انہماک کے ساتھ قاری صاحب کا بیان سماعت فرمائیں اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے میں اپنی جانب سے اپنی انتظامیہ کی جانب سے اپنے نمازیوں کی جانب سے انتہائی مشکور ہوں اپنے معزز مہمان کا اپنا قیمتی وقت نکال کر ہمارے بھائی محمد عثمان غفاری کی دعوت پر آج ہماری مسجد میں تشریف لائے اللہ تعالیٰ ان کو جزائے خیر عطا فرمائے اور دلی دعا ہے اللہ تعالیٰ عمر میں علم و فضل میں بیان میں قوت و طاقت میں برکتیں نازل فرمائے تمام حضرات پوری دل جمی کے ساتھ جو ہے توجہ کے ساتھ بیان سماعت فرمائیں تمام حضرات جتنے حضرات باہر بیٹھے ہوئے ہیں ان سے بھی التماس ہے باہر برآمدے میں بھی جگہ ہے ابھی اور ہال کے اندر بھی ہے تمام حضرات جو ہیں وہ آگے آگے تشریف لے آئیں تاکہ پوری توجہ کے ساتھ جو ہے وہ بیان سماعت کیا جا سکے وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کرے اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا اوے اس دل نو چیر کے سٹ دئیے جے
दे विच नहीं प्यार नबी दा। अज दी इस मुख्तसर नशिस्त अंदर जो उन्वान बयान करन दा इरादा बनिया है वो है इस्लाहे मुआशरा। किसी भी खराब चीज़ सही करन दा पहले आप फार्मूला समझिए। फार्मूला यह है तुहाडे कोल एक चीज़ है वो खराब है, उहदे नाल दी एक सही चीज़ ते तवज्जो करो, वो सही चीज़ दियां खूबियां नोट करो। ये जिहड़ी तुहाडे कोल खराब चीज़ है इहदियां खामियां नोट करो, ਇਹਦੇ ਵਾਲੀਆਂ ਖਾਮੀਆਂ ਕੱਢੋ ਤੇ ਉਹਦੇ ਵਾਲੀਆਂ ਖੂਬੀਆਂ ਇਹਦੇ ਚ ਪਾ ਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਇਹਦੀ ਕਾਪੀ ਕਰ ਦਿਓ ਤੇ ਉਹ ਵੀ ਸਹੀ ਹੋ ਜਾਏਗੀ ਤੇ ਇਹ ਵੀ ਸਹੀ ਹੋ ਜਾਏਗਾ। ਮੁਆਸ਼ਰਾ ਖਰਾਬ ਇਹਨੂੰ ਕਰਨਾ ਸਹੀ ਤੇ ਇੱਕ ਮੁਆਸ਼ਰਾ ਲੱਭਣਾ ਪਏਗਾ ਜਿਹੜਾ ਸਹੀ ਹੋਏ। ਉਹਦੀ ਕਾਪੀ ਕਰਾਂਗੇ, ਉਹਦੀਆਂ ਖੂਬੀਆਂ ਆਪਣੇ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਪੈਦਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ, ਉਹ ਵੀ ਸਹੀ ਤੇ ਇਹ ਵੀ ਮੁਆਸ਼ਰਾ ਲੱਭਣੇ। ਗਵਾਂਢੀਆਂ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨੇ ਆ। ਆਪਣੇ ਨਾਲ ਦਾ ਮੁਲਕ ਹੀ ਇੰਡੀਆ, इंडिया का मुआशरा पसंद है? बोलो, तुहानू बोलना पैना। जिहड़ा तुसी पसंद कर लेना ना मुआशरा, फिर उहदी आपां कापी करनी, तां तुसी बोली जाना नाल नाल। इंडिया का मुआशरा पसंद है? वेख लिया जे आ सारे नच्चण टप्पण वाले उत्थे रहिंदे ने। आ तुसी आपदियां जुत्तियां ते कपड़ियां दियां मशहूरियां वास्ते फ्लैक्स बना के जिन्हें बीबियां दियां फोटोआं उत्ते लाते जो भी सारियां उधर रहिंदियां, जिन्होंने तुसी लाइक करते जे वो भी सारे उधर रहिंदे ने। तो ख्याल करिया जे किते नाराज ना हो जाए, इसलिए सोच समझ के जवाब दो। इंडिया का मुआशरा पसंद है? ठीक, अगे चलते। चाइना, क्या बात है जी, हर शै बनाते हैं तो हर शै खाते हैं। कोई शै जिदी नहीं जी बनाते ना हो, तो कोई शै जिदी नहीं जी खाते ना हो। ठीक है, पसंद है? अगे चल। यूके, लंडन, हाय हाय, नहीं पसंद? साफ सड़कां, उच्चियां ते लम्मियां बिल्डिंगां, नहीं पसंद? पता तुहानू सुते पिया ख्वाब तो यूके दे ही होंदे ने। ए नौजवान सारे यूके ही जाना चाहते हैं ना। इन्हां दा ड्रीम एक, मैं केड़ा वेड़ा होवे मैं यूके पहुँच जाऊँ। नहीं पसंद? चल। अमेरिका, गोरियां मेमा, की ख्याल है? मैं नाल नाल तुहानू एडवाइस भी दे रहा। नहीं पसंद? ये तो तुसी मसीते बैठे हो तो तां कही जाते जो बाहर तुसी पसंद करते हो। जो बात सीधी है वो करनी चाहिए। यूके, अमेरिका, यूरोप लाइक करते हैं लोग, जी गल सच्ची वो करनी चाहिए। लेकिन मैं ये जवाब है मेरे को दे के अगे जावां। इस मजमे के जिन्हों जिन्हों यूके ते लंडन वगैरह पसंद है ना, वो गल तवज्जो नाल सुन लै।
ਇੱਥੇ ਮਸੀਤੇ ਬੈਠਿਆਂ ਤੁਸੀਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਕਰਦੇ ਹੋ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੋ, ਮੇਰਾ ਮਾਸ਼ਰਾ ਵਿਗੜਿਆ ਜ਼ਰੂਰ ਹੈ, ਇਹ ਮੇਰੇ ਮੁਲਕ ਨੂੰ ਨਜ਼ਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਮਾਸ਼ਰਾ ਹਜੇ ਵੀ ਇੰਨਾ ਨਹੀਂ ਵਿਗੜਿਆ ਜਿੰਨਾ ਉਹ ਵਿਗੜਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਉਹਦੀਆਂ ਮੋਟੀਆਂ ਮੋਟੀਆਂ ਦੋ ਮਿਸਾਲਾਂ ਆਏ ਨੇ। پہلی مثال یہ کہ یورپ اور یہ ممالک جو ہے ان میں 70% لوگ ایسے ہیں جنہیں اپنے باپ کا نہیں پتا. تے دوسری مثال ہے یہ آپ دے نال کتے تے کتیاں سوانا پسند کرتے ہیں تے بڈھے ماں باپ نو اولڈ ہوم چ سٹ کے آتے ہیں. یہ اس معاشرے کی تصویر ہے جس کا رات کو آپ کو سپنا آتا ہے، اس لیے سپنے ویکھنا بند کر دیو. اگے چلنے ہیں آپ نسل انسانی دا کوئی معاشرہ لے لینے ہیں، یہ تے تانوں کوئی پسند نہیں آنا. ایک معاشرہ ایسا گزریا ہے جڑا معاشرہ بڑا خراب سی تے اس معاشرے دی پھر اصلاح کیتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے پسند ہے معاشرہ، سارے پکے جے ٹھیک ہو گیا. تو جی دی ہونا پکا بھی کر لینے ہیں. یہ جس معاشرے کی اللہ کے پیغمبر نے اصلاح کی تھی یہ بھی خراب تھا. یہ معاشرہ جی دی اصلاح نبی پاک کی تھی اینا بگڑیا ہوا سی کہ اپنے تے منڈیاں لگ دیاں نا سبزیاں دیاں تے اتھے عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن. وہ معاشرہ ایڈا بگڑیا ہوا سی کہ وہ اللہ دے گھر بیت اللہ دا طواف بھی ننگے ہو کے کرتے سن. وہ اتنا حرام کھاندے سن کہ خانہ کعبہ بیت اللہ انہوں نے گرا دیتا کافراں. اس ارادے نال بھی اللہ دا گھر ساڈے گھر اچے نے تے اللہ دا گھر نیواں ہے، تے جدوں بارش ہوتی ہے تے پانی کھڑا ہو جاتا ہے تے انج کری اللہ دے گھر نوں اچا کر کے بنائیے. اس نظریے نال انہاں خانہ کعبہ گرایا، دوبارہ اچا بنان لگے. تو انہاں آکھیا بھی یار اللہ دا گھر پا کے یہ اتنے آپ جڑے پیسے لانے نے نا وہ پاک ہونے چاہیے. انہاں پورے مکے چ اعلان کیتا بھئی حلال کمائی جڑی نا وہ لے کے آؤ تاکہ اللہ دا گھر بڑھائیے. تسی حیران ہو گے پورے مکے شہر وچ اینے پیسے نہیں نکلے حلال کمائی دے کہ جد نال خانہ کعبہ دیاں 4 دیواراں بن جان. اتنا حرام تھا آکھ کے انہوں نے خانہ کعبہ وچے چھڑ دا. یہ جو آپ آج حتیم والی جگہ آپ کو نظر آتی ہے یہ کیا ہے؟ یہ خانہ کعبہ کا حصہ ہے. یہ ان لوگوں نے چھوڑ دیا تھا، ان سے تعمیر نہیں ہوا تھا، ان کے پاس حلال کمائی نہیں تھی، اینا حرام کھاندے سن. انہاں دی پھر اصلاح کی تھی کہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ہن جویں نبی پاک نے اصلاح کی تھی نا، اگر آپ دے معاشرے دی اوویں اصلاح کر لئی نا تے اپنا معاشرہ یس پر شرط یہ کہ اونجی کرنا ہے جویں نبی پاک نے کیا. وہ اصلاح تو اونجی ہونی نا. اگر کوئی اور طریقہ ہوتا تو اللہ کے نبی وہ استعمال کرتے. نبی پاک نے جڑا طریقہ برتیا ہے وہ معاشرہ سیدھا ہو سکتا ہے. ہن نبی پاک نے کیڑا طریقہ استعمال کیتا وہ میں تانوں دساں. توجہ نال غور نال بات نو سننا ہے، سمجھنا ہے اور دل لگا کے سمجھنا ہے. میں کوشش کراں گا کہ اج تانوں اصلاح معاشرہ دا سپیشلسٹ بنا دیواں. اج تو بعد کسی بھی تانوں کہہ دیتا جائے نا بھی آ معاشرہ سیدھا کرنا ہے تے تانوں پتہ ہوئے بھی کیویں کرنا ہے. میں آپ کو اکانومی سے لے کر کوئی چیز ایسی نہیں جو چھوڑوں گا، صرف آپ کو توجہ کرنی پڑے گی. تے کام بھی ایڈا اوکھا کوئی نہیں. آ ویکھیا جی سیدھا ہو جانا جی کوئی کرنے والا ہوئے صحیح. توجہ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کوہ صفا دی بلندی تے آئے، پہاڑی اتے میرے پیغمبر کھڑے ہو گئے اور نبی پاک نے مکے دے لوگاں نوں سد ماری، آواز ماری،
ہے مکے دے لوگو آؤ میری گل سنو میں تواڈے نال گل کرنا چاہنا جوق در جوق ذوق در ذوق مکے دے لوگ میرے پیغمبر دیر دا گرد جمع ہو گئے کٹھے ہو گئے نبی پاک پہاڑی دے اتے کھڑے نہیں مکے دے لوگ پہاڑی دے تھلے کھڑے نہیں اور کہندے نے اے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دسو کیوں بلایا سانو کی کہنا چاہندے ہو فرمایا میں تواڈے سجڑے پجڑے معاشرے دی اصلاح کرنا چاہنا ہوں آج تانوں پہلا سبق دینا چاہنا ہوں جی دسو پہلا سبق یہ نبی پاک فرماندے نے قولوا لا الہ الا اللہ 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 میں قربان جاواں ہے مکے دے لوگوں کہو لا الہ سارے بولو لا الہ لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تیرے مرن ویلے کم آوے گا تیرے مرن ویلے کم آوے گا ہوئے قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میں قربان جاواں پڑھو خام اقرار کرو اپنی زبان کیونکہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لکھاں جمیکھاں مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت و ذلت کا مالک کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے تے بیٹیاں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ نفع نقصان دا مالک کوئی نہیں اس پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ گنج بخش بھی اللہ رنج بخش بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ علا کل شین قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ اس پوری کائنات دا مالک اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا جلبب دا خلبب دا ظاہر دا باطن دا اول دا آخر دا ناریاں دا نوریاں دا خاکیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پیدیاں دا بعد والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبداللہ دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا اس پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ میں قربان جاواں کہو نا لا الہ الا اللہ اقرار کرو اپنی زبان چیز گل داؤ لا الہ الا اللہ لا تو کچھ نہیں کر سکتا منا تو کچھ نہیں کر سکتا عزا کچھ نہیں کر سکتا اوبر کچھ نہیں کر سکتا یہ سارے تواڈے جننے بنائے ہوئے بت نے کوئی بڑا ہے کوئی چھوٹا ہے کوئی لکڑی دا ہے کوئی مٹی دا ہے یہ کچھ
کچھ نہیں کرن جوگے ایک کسے کام دے نہیں انہاں دے کے سجدہ نہ کریا کرو اجڑے 360 بت رب دے گھر وچ رکھے نے چھوڑو سب نو اج تو بعد سجدہ رب کے ہوئے گا سر کٹایا بھی رب واسطے جائے گا سر جھکایا بھی رب واسطے جائے گا یہ کام آپ کر سکتے ہیں بڑا بڑا اوکھا ہے اصلاح معاشرہ یہاں سے شروع ہوگا جس زمین پر غیر اللہ کو سجدہ کیا جاتا ہے وہ مٹی پلیت ہو جاتی ہے بھائی اس مٹی جو برکت اٹھ جاتی ہے ایتھے کلو میٹر تے اللہ دے مقابلے اندر شریک نے کوئی تیاں دیندا ہے کوئی پتر دیندا ہے کوئی بادشاہ پاندا ہے کوئی کچھ کردا ہے کوئی کچھ کردا ہے او جتھے کلو میٹر تے اللہ دے مقابلے اندر شریک بنے ہوئے ہون اوتھے معاشرے دی اصلاح ناممکن ہے سب تو پہلے یہ کام کرنا پائے گا یہ کام نہیں ہو سکتا کیونکہ اسی جتھے تقریر کرن جائیے ساڈے کان چ آکھیا جاندا ہے توحید نہ سنایا جے سجے کھبے 4 دربار نے پولیساں پہ جان گیاں پرچے ہو جان گے اللہ اللہ نانا میرے ویرو گلاں سدیاں توحید تو بغیر معاشرہ سدھا نہیں ہو سکتا توحید تو بغیر معاشرے کی اصلاح ممکن نہیں اللہ دے بندو گل نو ذرا سمجھو تے ذہن حالات آج جڑے خراب نہیں حالات جن ادو خراب سن جدو میرے پیغمبر نے کوہ صفا دی بلندی تے کھلو کے اعلان کیتا رب دی توحید دا اے جڑے 313 بیت اللہ وچ رکھے نے اے کچھ نہیں کر سکدے اے جڑا حضرت ابراہیم دی شکل دا بت اے بھی غلط ہے اے بی بی مریم دی مورتی ہے اے بھی غلط ہے اے مدناب سیدنا حضرت اسماعیل دی مورتی ہے اے بھی غلط ہے اے تہاڈا نات جھوٹا ہے بنات جھوٹا ہے عزا جھوٹا ہے حبل جھوٹا ہے یعوق جھوٹا ہے نصر جھوٹا ہے بد جھوٹا ہے میں نہیں مانتا ان کو میں نہیں سجدہ کرتا رسنا تے رس جاؤ بولنا تے بولو رشتہ دینا دیو نہیں دینا نہ دیو کول بٹھانا بٹھاؤ نہیں بٹھانا نہ بٹھاؤ دشمن بننا بن جاؤ سجن بننا بن جاؤ میں زمانہ چھوڑ سکتا ہوں لیکن رب کائنات کی توحید میں نہیں چھوڑ سکتا آکم کیتا نبی پاک نے اینج معاشرہ سیدھا کیتا اللہ اللہ میں قربان جاواں میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بھونڈاں دی کھکھر ہلائی بڑے سارے دشمن پیاسے لہو دے پھڑو مارو مارو دہائی دہائی یہ ساڑے خداواں دا گستاخ جمعے لئی پھر دائی کو خدا دی خدائی اللہ اللہ میں قربان جاواں زبان اعلان کرو اللہ پاک دی توحید داؤ توحید تو بغیر معاشرہ کدی سدھا نہیں ہو سکتا میرے پیغمبر توحید سنام دے گئے پیغام پہنچام دے گئے حضرات دی وقار کنی دیر لگی اللہ دی توحید سنام دیاں حضرات ایک دن لگا نا 5 دن 10 دن 20 دن نا جناب حج کتے فرض ہویا ہے مدینے اندر پردہ کتے فرض ہویا ہے مدینے اندر روزے کتے فرض ہوئے نے مدینے اندر نماز کتے فرض ہوئی ہے مدینے اندر پھر مکے بیچ کی ہندہ رہا ہے مکے بیچ کوئی کام ہندہ رہا لا الہ الا اللہ میرے بلال کو سولی پہ چڑھاؤ میری زمیرہ تے ظلم کرو میری سمیہ کے ٹکڑے کرو مجھے شیب ابی طالب نے بند کرو میرے بلال دے پیرت رسیاں پا کے کسیٹو اور میرے تے کبھیوں جیوں سٹڑ والیوں تاڑا سب کچھ برداشت کرانگا لیکن غیر اللہ دے کے سجدہ نہیں کرانگا 10 سال میرے پیغمبر تے لگی ہو لوگوں 10 سال میرے پیغمبر توحید سنا دے رہے 10 سال میرے پیغمبر مارا کھا دے رہے 10 سال میرے پیغمبر کلمت اللہ دی
تبلیغ وچ لگائے انج بھی ہویا ہے صبح میرے پیغمبر صاف کپڑے پوشاک پہن کے جاندے میرے نبی توحید سناندے اوئی میرے نبی نو پتھر ماردا اوئی میرے پیغمبر نو جناب گاڑیاں کڈدا اوئی میرے پیغمبر نو تانے ماردا میرے پیغمبر دے کپڑیاں تو سٹ دیندا تے شام نو میرے پیغمبر اپنے کپڑے لکھ پت لے کے تے بدن خون نال بھریا لے کے تے شام نو کھانا دے تے ماں خدیجہ دیاں اکھاں چوں ویکھ کے ہنجو ڈلاندے میرے محبوب محمد انہاں لوکاں نوں تہاڈی قدر دا پتہ کوئی نہیں اے لوگ تہاڈی شان نوں جان دے کوئی نہیں اے تانوں پتھر مار دے نے اوے مدن پوریا پیدا کرن والے رب دی قسم ہے ایک دن بھی اتنا نہیں آیا کہ میرے پیغمبر نے آکھیا ہوئے ختیجہ میں تھک گیا ہوں ختیجہ میں اک گیا ہوں ختیجہ میری بس ہو گئی ہے کل تو بعد میں توحید نہیں سنا سکتا نہ کائنات دے لوگوں میرے نبی تھکے بھی نہیں میرے نبی یکے بھی نہیں میرے نبی پریشان ہوئے بھی نہیں میرے نبی گھبرائے بھی نہیں کیوں کس واسطے کیونکہ عرشہ تو میرے پیغمبر نو وحی دے ذریعے پیغام مل چکیا سی سونیا توحید ہوئے گی تے معاشرہ سیدھا ہوئے گا بغیر توحید تو رب دی زمین تے نہ امن ہو سکتا ہے نہ برکت ہو سکتی ہے کی خیال ہے پھر معاشرہ سیدھا کرنا ہے کہ نہیں کرنا تو پھر کل تو شروع کرو اللہ کی توحید کے پیغام کو عام کرو یہ آج میرا میسج لے جاؤ یہاں سے میری مجلس جان والے جنہیں موحد بیٹھے ہو ہر بندہ اپنے اتے لازم کرے کہ میں اپنی زندگی جمدر کسے ایک مشرک بندے موحد ضرور بنانا کہو انشاءاللہ کرو محنت چھڑاؤ توحید پر توحید آ نہ ہوئے پھٹے چکن والی توحید تے چھوڑے لان والی توحید تے موچھے پان والی یہ معذرت کے ساتھ یہ توحید کا کنسپٹ نہیں ہے اسی سمجھ نہیں آج مولوی صاحب نے دس دئیے نا بھی آج تسی توحید بیان کرنی ہے تو وہ مسیتوں باروی باما ٹونگل لگ جائے گا یہ کہاں کا طریقہ ہے ہم نے تو یہ پڑھا ہے قرآن و سنت میں توحید واسطے مارا کھادیاں نے ماریا کوئی کتے بلال کھا رہے ہیں کتے صاحب کھا رہے ہیں کتے آمینہ بدر یتیم پتھر کھا رہے ہیں مارا کھادیاں نے ماریا کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا اللہ پاک دی توحید دا پیغام سناؤ کسی نو چاہ دی پیالی تے بٹھا کے دعا دیا کر کسی نو جناب دعوت پکا کے اللہ پاک دی توحید دا پیغام سنایا کر مثالاں دے کے قرآن دیاں تاں پڑھ کے مسئلے سمجھایا کر کئیاں نو جناب مثالاں دے کے سمجھا لیا کر چلنا گل سننا بندے کول سم جید دی ہوے وچ لوڑ جید دا چلدا ہے بندے کول سم ٹیلی نار دی ہوے وچ لوڑ ٹیلی نار دا چلدا ہے بندے کول سم یو فون دی ہوے وچ لوڑ یو فون دا چلدا ہے بندے کول سم وارف دی ہوے وچ لوڑ انہاں دا چلدا ہے او جدوں پیدا کرن والا رب پھر سجدہ بھی رب دائی چل دائے اور جنہ ایڈی کو سم بنائیے اور بھیج کسے دا لوڑ نہیں چلن دن دے جنہیں ایڈا بڑا سر بنا دیتا ہے اور کسے اور دا سجدہ کیویں چلن دے گا اینج سمجھا لیا کر اینج پیار نال ڈانگا سوٹیاں نہیں کیڑی ہوئی بھائی اینج سمجھایا کر محبت جی اینج نہیں تے اینج بھی سمجھا دیا کر حضرت مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے جان دمشق دی جامعہ مسجد دے اندر مغرب دی نماز بیڑے ایک بندہ آ گیا آ کے مولانا نو کہندا مولانا میں تواڈے کول ایک بڑا بڑا مسئلہ پوچھنا آیا ہاں جی پوچھو مسئلہ کی ہے آخر مسئلہ ہے وے اللہ پاک فرما دے نے میں ہر گناہ معاف کرنا پر شرک نہیں معاف کرنا جڑا بندہ توبہ تو بغیر شرک کردہ مر گیا قیامت بڑھ دن میں معاف نہیں کرنا مولانا دسو اللہ پاک ہر گناہ معاف کر دینے شرک کیوں نہیں کر دے وجہ کیے اللہ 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 فرمان لگے مولانا یار مسئلہ تو بڑا بڑا پوچھے ہے بڑی گل چنگی ہے انج کر رات رک جا تے صبح فجر دی نماز تو بعد میں درس دینا وا
تے کل جدوں میں در شروع کر لگا تو اٹھ کے سوال کریں میں جواب دیاں گا نالے تینوں پتہ لگ جائے گا نالے باقی لوگاں نوں لگ جائے گا انہیں آکھا جی ٹھیک ہے گھر لے کے بیٹھ کے اندر بٹھایا چھوٹے دروازے تو آپ گھرے چلے گئے پر جا کے اپنی بیگم نوں کہنے لگے کرما والی پرونا بڑا ڈاڈا آیا ہے یہ شام دا تے میں کوئی انتظام کر دیتا ہے کھا لے گا صبح دا ناشتے نوں آپاں کرانا تے چنگا تگڑا کرانا ہے انہیں آکھا جی تگڑے دا کی مانا ہے آخر تگڑے دا مانا ہے وے کہ دیسی کیوں دے پروٹھے ہون تے چوندے چوندے ہون تے جناب دیسی کیوں دا حلوہ ہوئے تے تردہ حلوہ ہوئے تے جناب دے خالص کیوں دے خالص دودھ دی کھیر بنی ہوئی ہوئے تے جناب دیسی انڈے ہون اللہ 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 تے بیگم صاحبہ پریشان ہو گئیاں ایک کیڑا ایڈا کرما والا ہے جڑا ساڑھے مولویاں کروں دیسی انڈے پیا کھاتا ہے ایک کیڑا ایڈا ہے ساڑھے مولویاں کروں دیسی انڈے پیا کھاتا ہے کوئی روڑا ضرور انہاں آکھا جی مولانا کہا کون ہے انہیں آکھا بھی ہو جڑا آبے تین دساں کون ہے مہمان ہے تو چپ کر کے آدھا کم کر تو ویب کچھ ہے پوری ہے تو صحیح نہیں تو میں ایٹمہ پوریاں کرن تو کہنا آجے کھولی گانے دیسی کیوں لادم ہے دیسی انڈے لادم ہے کھیر لادم ہے حلبہ نے کہا نا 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 اللہ نہ پلاوے تے دال تے کوئی ہے کالی ضرور ہے میں بیٹھی ہاں میں تے کو روٹی بھی نہیں پکانی جنہی دیر تک تسی دسیا نہ ہے کون مجبور ہو کے کہنے لگے کچھ تو آواز اچھی ہوئی نا تے بیٹھ جو آواز جاوے نمی نمی انہیں بھی کانا لایا بھی ادھر کیڑا خبرنامہ چلے آگیا انہیں آکھا جی انہیں آکھا کرما رہی ہے جو تو نہیں کھلوں دی پھر میں دنداز دینا اصل ویچ نا میرے لئے رشتہ لے گیا ہے کہندہ ہے کڑی مدرسہ بھی پڑھی یہ بچی خوبصورت ہے خوبصورت بھی ہے تسی نکاح کر لو بس اینی گل منہ نکل دی دیر تے تھا کولی انہیں چوکے او ماری تے پرات او ماری تے پھوکنی او پہ جاوے تے چمٹا او پہ جاوے تے توا او سکاندے چ وجے ٹھا پہ ہوئے او بتھیرا مولی صاحب پھڑن کرن پر کیا بات جی اتھے دا کم بسوں بار ہویا پیا ساری رات وقفے نہ پھیرم گزیری ساری رات صبح فجر دا ٹائم ہویا تے نماز فجر دے پہلے مولی صاحب نے اٹھایا آؤ بھی چلیے نماز پڑھن انہوں نہ لے گئے نماز پڑھی تے نماز پڑھ کے سیدھے پدرے ہو کے درس دین لگے نا تے او بندہ نیما ہو کے نکلے پران کتھے پیا جانا ہے مسئلہ تے پوچھا او کہتا جی بس ہن رہن دیو ہن لوڑ نہیں رہ گئی تاڈے گھر تے مولانا لڑائی پہ گئی پر مینوں مسئلہ سمجھ آ گیا ہے کہ عورت نو شریک وارا نہیں کھاندا تے رب نو کیویں وارا کھائے گا حضرات دے دی نہیں سمجھا کرو اللہ دی توحید دا پیغام آج تو بعد عام کرو لوگ اگر چاندے ہو معاشرہ سدھا کرنا ہر بندہ کہندا ہے اے حکمراناں دا کام ہے وہی کہندا ہے مولویاں دا کام ہے نہیں معاشرے دی اصلاح کرنا اپنے ساریاں دا کام ہے آپاں رل مل کے کر سکنے ہاں آج تو بعد دیکھ ایک بندے دے مگر ہو جاؤ انہاں نوں اللہ دی توحید سناؤ پر انج سناؤ محبت دے نال انج نہیں تینج سنا لیا کرو کمیں ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ یہ بھی سنائی جا سکتی ہے محبت نال ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے اور جی میں بندیا تیرا سارے ایک گئے اے میں رب رحمان دا در گئے اے میں رب رحمان دا در گئے تیرے سارنوں بھی رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے اللہ اللہ میری گھر تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے نازل والا قرآن ہے فرمایا قال اللہ تعالی قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء
وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ سب سے پہلا سٹیپ توحید کا۔ توحید سناؤ گے کہ نہیں سناؤ گے؟ عام کرو، محبت نال پیار نال لوگوں کو توحید دا پیغام دیو۔ پہلا پیغام یہ پہلا کام کیتا نبی پاک نے۔ تو دوجا اللہ اللہ توجہ کرنا۔ بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اللہ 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 روٹی روٹی کھا دی ہے کوئی رولا نہیں۔ اللہ اللہ توجہ کرنا۔ حضرات تیزی وقار دوجا کیڑا کام کیتا ہے؟ حضرات تیزی وقار نمبر 1 توحید تے نمبر 2 نبی پاک نے میں چاہنا ہر گل تانوں سمجھ آئے تانج میری آنکھاں جکھاں پاؤ۔ اللہ اللہ نمبر 2 میرے پیغمبر نے انہاں نوں مقام رسالت سمجھایا۔ مقام رسالت سمجھایا۔ میں تانوں سمجھاواں مقام رسالت بھلا کی ہے؟ مقام رسالت دے وے ایک باپ ہے ایک بیٹا ہے۔ اگر اللہ پاک ویسے دی باپ دا شان اونچا ہے لیکن اگر اللہ پاک بیٹے نو نبی بنا دین پھر باپ نو بیٹے دے مگر لگنا پے گا۔ اینو مقام رسالت کہندے نے۔ ایدی دلیل قرآن پاک اندر ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی کو فرماتے نے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی۔ ہے میری دلیل فتبعنی فتبعنی۔ ہے میرے ابا جان ہے تسی میرے ابا جیو لیکن میرے کول علم آ گیا نبوت والا لہذا اس علم دی وجہ تو فتبعنی میرے پیچھے لگو فتبعنی میرے مگر مگر ٹرو فتبعنی میری پیروی کرو۔ حضرات دی وقار پتہ چلیا مقام نبوت وے مقام رسالت وے جدو اللہ پاک کسی نے رسول بنا دیندا ہے اس رسول دا جدو کلمہ پڑھ لیا جاندا ہے پھر جن نے کلمہ پڑھیا ہوندا ہے وہ اپنی مرضی نال کپڑے بھی نہیں پا سکدا اپنی مرضی نال ہس بھی نہیں سکدا اپنی مرضی نال رو بھی نہیں سکدا۔ اسی رسول اللہ دا کلمہ پڑھے میرے بل اسی رسول گل کو رہنا ہے اسی رسول اللہ دا کلمہ پڑھیا کہ نہیں پڑھیا بھائی؟ اسی رسول اللہ دا کلمہ پڑھیا ہے۔ اسی اپنی مرضی نال کپڑے بھی نہیں بدل سکتے اپنی مرضی نال ہس بھی نہیں سکتے اپنی مرضی نال رو بھی نہیں سکتے۔ سونا جویں دے کہے گا اوویں دے پاواں گے سونا جڑے رنگ تو روک دے گا رک جاواں گے سونا جتھے ہسن تو منع کرے گا اوتھے اسی ہس نہیں سکتے سونا جتھے رون تو منع کرے گا اوتھے اسی رو نہیں سکتے۔ اے میرے نبی نے مقام رسالت مکے دے چودھریاں نو سمجھایا مدینے دے سرداراں نو سمجھایا انہاں نو سمجھایا او جڑے گھر وچ مچھاں نو وٹ دے کے تے آکھیا کر دیندا اے میرا گھر ہے میرا اپنا قانون ہے میں جو مرضی کراں میرے گھر وچ دھی جم پوے مینوں ٹویا کڈ کے دب دیواں مینوں کوئی پوچھن والا کوئی نہیں میں دو بہناں مینوں چنگیاں لگن تے میں دوواں بہناں نو اکٹھا اپنے نکاح وچ لے کر کے آواں مینوں کوئی پوچھن والا کوئی نہیں۔ باپ دے فوت ہو جان تو بعد ستیلی ماں نال میں بیاہ کر لواں تے میری مرضی مینوں کوئی روکن والا کوئی نہیں۔ جڑی عورت نو مخصوص ایام آ جان مینوں کمرے چ بند کر دیواں اونوں کھانا تے پانی بھی نہ دیواں میری اپنی مرضی ہے۔ اے انہاں لوگاں دا حال سی تے میرے نبی نے انہاں نوں مقام رسالت سمجھایا۔ اج میرے پیغمبر خانہ کعبہ دی دلید وچ کھڑے ہوئے فرمایا ادھر دیکھو اے زمانہ جاہلیت کے تمام رسم و رواج انج پیر ماریا میرے نبی نے فرمایا اج تو بعد میں تواڈے رواج اپنے پیراں دے تھلے روندا پیا جے اج تو بعد راج رب دا چلے گا رواج کملی والے دا چلے گا۔ نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ اللہ بابا جی بڑھے ہو گئے ہوں تھوڑا نعرہ کٹ لایا کرو اللہ تعالیٰ صحت دے بابیاں دی ویسے ہی برکت ہوتی ہے تہاڈی سنگ بڑی لوڑ ہے۔ اللہ اللہ میں تو چودھری ہوئے گا بھائی تو سردار ہوئے گا بس ہن تھلے کر اپنی آواز ہن تھلے کر اپنی مچھاں دا وٹ کیوں محمد الرسول اللہ آ گئے
محمد رسول اللہ آ گئے نے، آمینہ کے در یتیم آ گئے، عبداللہ کے لخت جگر آ گئے، فاطمہ کے بابا آ گئے، حسنین کریمین کے نانا آ گئے۔ تھلے کر اپنی آواز، تیری آواز اچھی نہ ہوئے، تیریاں مچھا مچھا دا تا اچھا نہ ہوئے، تھلے کر اپنی آواز۔ اور تو چودھری ہے، تیری حیثیت کی ہے، تو سردار ہے، تیری حیثیت کی ہے۔ اب آمینہ کا در یتیم آیا ہے، اب وہ آیا ہے کہ جس کی عظمت یہ ہے، چودھری سارے تھلے، سردار سارے تھلے، جج سارے تھلے، رہبر سارے تھلے، لیڈر سارے تھلے، مرشد سارے تھلے، گدی نشین سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے اسمان تھلے، ستے زمینہ کی مخلوقہ تھلے، ستے اسمانہ کی مخلوقہ تھلے۔ رب تو بعد ہون کوئی اونچا کھڑا ہے تے آمینہ دا در یتیم کھڑا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں ہن کسے دی کوئی گل چل سکدی؟ اے میرے نبی نے انہاں لوگاں نوں سمجھایا تے بڑا کس کے سمجھایا۔ پتہ کیویں سمجھایا؟ ایک بندہ آیا، توجہ ہے نا ماشاءاللہ، ایک بندہ ہے، نبی پاک تشریف فرمان تے آ کے سامنے نا جویں بندہ تشہد بہندا نا انج بیٹھ گیا تے نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھ کے کہندا ہے مل ایمان، ایمان کیا ہے؟ میرے پیغمبر نے ایمان دا ڈیفینیشن بیان کیتا تے میرے پیغمبر دے سوال دا جواب سن کے یس تسی بالکل صحیح جواب دیتا ہے۔ پھر کہندا مل احسان، احسان کیا ہے؟ میرے نبی نے جواب دیتا، جواب سن کے پھر کہندا بالکل صحیح جواب دیتا ہے۔ پھر کہندا متصا، قیامت کب آئے گی؟ میرے پیغمبر نے نشانیاں تو آگاہ کیتا۔ پھر کہندا ہے بالکل صحیح جواب دیتا ہے۔ میرے پیغمبر کو گلاں پوچھ کے تے چلا گیا، صحابہ کے اندر سنیا عجیب جہا بندہ آیا سی، آپ پہ سوال کردا ہے پھر تواڈے کولوں جواب لیندا ہے تے جواب تو بعد کہندا تسی بالکل صحیح جواب دیتا ہے۔ ایدا مطلب اینو جواب دا پہلے ہی پتہ سی۔ او بندہ ہی کہہ سکدا ہے نا جنوں جواب دا پتہ ہی نہ ہوئے، او کیویں کہہ سکدا ہے کہ تسی بالکل صحیح جواب دیتا ہے؟ ایدا مطلب اینو سوال دا بھی پتہ ہے، جواب دا بھی پتہ ہے۔ میرے آقا فرماندے نے صحابیو اینو سوال بھی سارے ہوندے نے، اینو جواب بھی سارے ہوندے نے، اینو دین بھی سارا ہی ہوندا ہے، اینو قرآن بھی سارا ہی ہوندا ہے۔ محبوبہ گل کی ہے، فرمایا کیونکہ بندہ نہیں سی، اے بندہ نہیں سی۔ محبوبہ کون سی؟ فرمایا فرشتہ سی، تے فرشتہ بھی کوئی عام نہیں سی، یہ جبریل امین سی، یہ جبریل امین آیا ہویا سی۔ تے اگلی گل سننا لیے میرے آقا فرماتے ہیں یعلمکم دینکم، یہ تمہیں تمہارا دین سکھانے آیا تھا۔ اللہ جاندا ہے کوئی لفظ ہوئے میں تواڈے دماغ اندر اتار سکا، میں کوشش پوری کردا پیا کہ گل تواڈے ذہن اندر اترے۔ ایک گل بڑی بڑی ہے جے سمجھ آ جائے، اے آیا سی تانوں تہاڈا دین سکھان واسطے، بندے عقل مند بیٹھیو۔ جبریل جو آیا صحابہ نو دین سکھان آیا کہ اٹھ کے کھڑا ہو جاندا تے کہندا صحابہ نیڑے نیڑے ہو جاؤ، میں جبریل ہاں، میں جبریل ہاں، آؤ میں تانوں تہاڈا دین سکھاواں۔ نہیں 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 اتوں ہدایت ملی گے انج نہ کری، کیوں نہ کرا؟ ہوئے گا تو جبریل، ہوئے گا تو نوریاں دا سردار، ہون گے تیرے 600 پر، تو جڈا مرضی وڈا بن جا، میرے نبی تو وڈا نہیں ہو سکدا۔ اللہ زندہ باد، زندہ باد۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ پاک انہوں صحت عطا فرمائے۔ میں تے کدی کدی لگدا بھی وچوں جوان ہی نے اتوں کس بابے والی چاڑی سی ہیں۔ اللہ اللہ توجہ کرنا، ہوئے گا تو جبریل، ہوئے گا تو بڑا بڑا، پر تو میرے نبی تو بڑا ہو سکتا نہیں۔ یہ تمہیں کیوں نہیں سمجھ آتا؟ کدوں تک غلام رہنا جے؟
ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਆ ਕੇ ਆਖੇ ਆ ਮੇਰਾ ਹੱਥ ਚੁੰਮ ਬਈ ਤੇ ਭੱਜ ਕੇ ਹੱਥ ਨਾ ਫੜ ਲਿਆ ਕਰ, ਆ ਮੇਰੀ ਦਸਤਾਰ ਚੁੰਮ ਬਈ ਤੇ ਭੱਜ ਕੇ ਦਸਤਾਰ ਨੂੰ ਚੱਟਣ ਨਾ ਲੱਗ ਪਿਆ ਕਰ, ਆ ਮੈਂ ਪੀਰਾਂ ਮੇਰੀ ਜੁੱਤੀ ਚੁੰਮ ਬਈ, ਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬੈਠਾ ਇਹਦਾ ਵੀ ਮੂੰਹ ਚੁੰਮ ਬਈ ਤੇ ਆ ਮੇਰੇ ਦਾਦੇ ਦੀ ਕਬਰ ਇੱਥੇ ਵੀ ਸਜਦਾ ਕਰ ਬਈ। کیا ہم کوئی غلام ہیں؟ کیا کرو جان نکل دی کہنے لگیا ہم کو تیری گاڑی کے ٹائر چومیں، اسی کو تیریاں دستاراں چومیے، اسی کو تینوں چومیے، تو بڑا بڑا ہوئے گا پر جدی تڑی تے اسی تڑی رکھی ہو دے تو بڑا کو جم ہی نہیں سکتا۔ اینجا کیا کرو اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات دے دی وقار، یہ ہے مقام رسالت۔ اللہ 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 ہی سمجھایا، اور جدو میں مسجد وچ اپنی کرسی تے بیٹھ گئی آکھاں میں جو مرضی بیان کراں تانوں میری مننی پے گئی تے پھر کیویں معاشرہ سیدھا ہوئے گا؟ اللہ بندہ آکھے میری مرضی میں جو مرضی بیان کراں، خبردار جے میرے گوٹھ کے کوئی بولیا پھر کیویں اللہ دا دین پھیلایا جائے گا؟ نہ میری مرضی، نہ پرلی مسجد والے دی مرضی، نہ ادھر والی مسجد والے دی مرضی، نہ پورے فیصلہ آباد وچ جنیاں مسجداں نے بھابیاں دیاں، بریلویاں دیاں، دیوبندیاں دیاں، سارے خطیباں تو کسے دی مرضی نہیں، مرضی رب دی ہے، رب دے رسول دی ہے، تاں جا کے معاشرہ سیدھا ہوئے گا۔ اے رولے چ تاں تے بندے پہنے جے کو سیدھا پندرہ بندہ مسیدے آئی جاندا ہے نا اونوں کوئی کہندے نہیں تھی ہاتھ بن، وہ اتھے بن لیندا ہے، اور کدے جاندا کہندے نہیں اتھے ہاتھ بن، وہ اتھے بن لیندا ہے، اگے جاندا کہندا بالکل کھڑا سر بالکل جناب، ٹینشن کھڑا ہو جاؤ، وہ پریشان ہو جاندا میں جاواں کہڑے پاسے جاواں؟ میں جدی اپنے بھراواں نوں کہاں گا جڑا تینوں آکھے اتھے بن اودی نہیں مننی، جڑا تینوں آکھے اتھے بن اودی بھی نہیں مننی، جڑا تینوں آکھے جے تھلے ہاتھ چھڑ دے اودی بھی نہیں مننی، جڑا تینوں قرآن سر تے میں جمعے جی آکھی ہے، جڑا تینوں قرآن سر تے رکھ کے آکھے ایتھے بنن والی گل سچی ہے اودی بھی نہیں مننی، جڑا تینوں آکھے ہاتھ چھڑ کے سر تے قرآن رکھ کے آکھے آ گل سچی ہے اودی بھی نہیں مننی، پھر کے دی مننی ہے؟ جڑا قرآن سر تے رکھ کے آکھے او دی نہیں مننی، جڑا قرآن کھول کے آکھے او دی مننی ہے۔ جڑا قرآن سر تے رکھ کے آکھے او دی نہیں مننی، جڑا قرآن کھول کے بخاری بھی آوے لی ہے او دی مننی، جڑا بخاری سر تے رکھ کے آکھے میں حدیث سر تے رکھ کے کہنا مان نہ نہ، بڑے بڑے بھائی بندے ہن بڑی ترقی کر گئے او دے مگر نہیں لگنا، جڑا بخاری کھول کے آکھے آوے لی ہے او دے مگر لگنا۔ یار سمجھ آئی کہ نہیں آئی؟ تے معاشرہ آپ پہ سیدھا ہو جائے گا۔ عام لوگ ڈبل مائنڈڈ ہیں، یہ لوگ پریشان ہیں بیچارے، یہ دین پر چلنا تو چاہتے ہیں لیکن کریں کیا؟ کریں کیا؟ ہر کوئی اپنی اپنی، ہر کوئی چاہتا بھی میری جناب پگ دا کلا نہ تھلے آوے، ہر کوئی چاہتا میری جناب عزت نہ تھلے آوے، میں بس جو کہہ دیتا تو انہاں بیچاریاں دا کی بنے گا؟ انہاں بیچاریاں دا کوئی حل دستار کے ہر تار کی تحقیق ہے لازم کہ ہر صاحب دستار معزز نہیں ہوتا۔ اللہ اللہ میں قربان جاؤں، میں ایک مثال دینا تانوں، اللہ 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 محمد محمد بکاندہ چلا جا صلی اللہ ہو، سارے پڑھو محمد محمد پکاندہ چلا جا، ایکو گیت سمسام گاندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، مسلمان بن جا مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جا، بدعت دے سر خاک باندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، ایہو گیت سمسام گاندہ چلا جا، صلی اللہ علیہ وسلم کروڑوں بار نبی پاک دی ذات پاک تے درود پاک، اللہ اللہ میں قربان جانا حضرات دی وقار۔ پہلے نمبر تے نبی پاک نے توحید سمجھائی، دوسرے نمبر تے نہ لوگاں نو مقام رسالت دسیا تسی جو بھی کرنا ہے میرے کولوں پوچھ کے کرنا ہے۔ آسمان تو نا حکایت نازل ہوئی گئے، اللہ پاک نے قرآن نازل کیتا، کیڑی ہے؟ فرمایا ان اللہ و ملائکتہ
یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آسمان تو اللہ نے ایت نازل کی دیئے میرے نبی تے درود بھیجو، فرشتے بھی بھیج دینے، میں رب بھی بھیجنا ہو۔ اور یارو ہاتھ بنی کھڑا ہاں، وابیو تواڈے گبریل تواڈے گردے بندیو سارے گیات بنی کھڑا ہوں۔ فیصلہ آباد میرے مزاج سے واقف ہے، میں تفرقہ بازی کو ہوا دینے والا نہیں ہو، نہ ہی اڑدیاں گلاں کرنے والا بندہ ہوں، میں ایک مسند بندہ گل پیا کرنا ہوں۔ اے اللہ دے بندو، آسمان تو قرآن پاک دی ایت نازل ہو گئی ہے۔ اس ایت دے نازل ہون تو بعد اللہ پاک نے جو حکم دے دیتا ہے کہ درود پڑھو میرے نبی تے، صحابہ سارے عربی سن، چاندے تے کوئی نہ کوئی دو تین لینا، درود پاک دیاں تیار کر کے تے نبی پاک دے خدمت اندر آ جاندے، آگے کہندے سونیا اے دیکھو نا سی درود تیار کیتا اپنے کولوں، ذرا دیکھو تے صحیح کیویں دا بنیا ہے، لیکن اللہ دا واسطہ کسے صحابی نے جنے کیتا، سارے میرے نبی دے کے آ کے بیٹھ گئے نے، کیونکہ انہوں نے مقام رسالت سمجھ آ گیا ہے۔ وہ ناکھیاں محبوبہ درود دا حکم بھی تواڈے تے نازل ہویا ہے، درود پڑھن دا طریقہ بھی تسی بیان کرو گے۔ یہ ادو ہوندا ہے جدوں مقام رسالت سمجھ آ گیا، پھر بندہ کہدا نا میں اپنی مرضی نال کچھ نہیں کرنا، اسی تاں ہی تے نہیں کرتے، اسی کہنے نا ہم یہ نہیں کہتے دو تو تین کر لیں گے دیکھی ہو جائے گا، ہون نال کی ہے یار، سونے نے نہیں کیتا، یہی تو مقام رسالت ہے جو آج معاشرے میں سمجھنے کی ضرورت ہے۔ دو کم ہو گئے، تیجا کم کیڑا کیتا، بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ دو گلا سمجھ آ گیا۔ ہن تیجی گل، اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا۔ تیسرا کم نبی پاک نے پلا کیڑا کیتا، نبی پاک نے دسیا تسی اپنی لڑائیاں کیویں مکانیاں نے، اپنے جھگڑے جماعتی ہون کیویں مکانے نے، تہاڈے جھگڑے ذاتی ہون کیویں مکانے نے، تہاڈے جھگڑے سیاسی ہون کیویں مکانے نے، جی کیویں مکانے نے۔ اللہ پاک نے اپنا دل فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم، اے ایماندارو اللہ دی گل منو، اللہ دے رسول دی گل منو، واولی الامر منکم، جڑے تواڈے تے نگران بنائے جان، مسئول بنائے جان، جڑے تواڈے تے اوتے مقرر کیتے جان، انہاں دی بھی گل منو۔ اچھا اگے فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے، اگر تواڈا جھگڑا ہو جائے، کدے نال جھگڑا کدے نال ہو سکدا ہے؟ میں بندے گنانا جہدے نال جھگڑا ہو سکدا ہوے ہاں آکھیا جے، تے جہدے نال نہ ہو سکدا ہوے نہ آکھیا جے۔ فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے، باپ دا بیٹے نال جھگڑا ہو سکدا کہ نہیں ہو سکدا؟ ہو سکدا ہے۔ فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے خاوند دا بیوی نال، ہو سکدا ہے کہ نہیں ہو سکدا؟ فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا مسجد دی امام مسجد نال جھگڑا ہو جائے، ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ہو سکتا ہے۔ اگر تواڈا جھگڑا جناب تواڈے تے مقرر حکمران نال ہو جائے، اختلاف ہو جائے کسی گل اندر، ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ہو سکتا ہے۔ فَإِن تَنَازَعْتُمْ، توجہ، فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے اللہ دے رسول نال، ہو سکتا ہے نہیں نہ ہو سکتا؟ فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے کدے نال؟ اللہ نال، ہو سکتا ہے نہیں نہ ہو سکتا؟ فَإِن تَنَازَعْتُمْ، اگر تواڈا جھگڑا ہو جائے، جھگڑا ذاتی ہوئے یا جماعتی ہوئے یا سیاسی ہوئے، تے کی کریے؟ بھئی کوئی تے اصول دنیا دا، دو بندے لڑ پین تے کہندے نے تیجا لبو جرا نیوٹل ہوے، جنوں نہ ادھروں روڑا ہوے تے نہ ادھروں ہوے۔ فرمایا اگر تہاڈا جھگڑا بن جائے پھر ادھر جاؤ جہدے نال تہاڈا جھگڑا نہیں ہو سکدا، او کون نے؟ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، پھر اللہ اور اللہ دے رسول وال لوٹ جاؤ، اللہ
अल्लाह ते अल्लाह दे रसूल दी अदालत अंदर चले जाओ, जेड़ा फैसला रब वल्लों आ जाए, रब दे रसूल वल्लों आ जाए, चुप करके मान लो, झगड़े मुक जाणगे, लड़ाइयां मुक जाणगियां, मकामे तौहीद भी हो गया, मकामे रसालत भी हो गया, झगड़े मुकाम दे तरीके भी बयान हो गए। हुण थोड़ा जा और अगे चलिए, हजरात दी वकार तीन काम ते चौथा काम केड़ा कीता। इधरों आए मक्की वाले, आने मदीने वाले, मक्के वाले मक्के चौधरी सन, मक्के दुकाना दे मालक सन, मक्के रईस सन ते दौलतमंद सन, लेकिन इस्लाम दे पीछे मक्का छड़ के आ गए। दौलतां पीछे रह गईयां, पैसे पीछे रह गए, जायदादां पीछे रह गईयां, कंगले हो गए ते गरीब हो गए ते माड़े हो गए, कुछ ना पल्ले रह गया। कई इंज दे भी सन जेड़े मक्कियों चले ने ते मदीने आण तक दरख्तां दे पत्ते खांदे रहे ने, एडे गरीब हो गए ने मक्के भी छुआण वाले, एडे माड़े हो गए ने मक्के भी छुआण वाले। हुण मदीने दे अंदर दो तरह दे लोग मौजूद ने, अमीर भी ते गरीब भी। साडे पाकिस्तान अंदर भी दो तरह दे लोग मौजूद ने, अमीर भी ते गरीब भी। अमीर नूं ओ करना चाहिए जिहड़ा मेरे नबी ने नाम दस्सिया है। गरीब नाल मेरे नबी ने की कीता, इधरों हाथ फड़िया अमीर दा, इधरों हाथ फड़िया गरीब दा, इधरों हाथ फड़िया अंसार दा, इधरों हाथ फड़िया मुहाजिर दा, दोवां दे हत्थां च हाथ दे के आखिया फ़अस्बग़तुम बिनिअमतिही इख़वाना। आ अमीर है आ गरीब है, दोवां दे हत्थ ते हत्थ रख के आखा तुसी दोवें भरा जे, अज तो बाद तुसी दोवें भरा जे, भरावां वाला सलूक करिया जे एक दूसरे दे नाल। असी करने आज आज पाकिस्तान में अमीर भी है गरीब भी है। इत्थे इंज किसी नूं भरा मनना ते दूर दी गल है, इत्थे सके भरा नूं कोई भरा नहीं समझदा, इत्थे सके भरा दी कोई इज्जत नहीं करदा, इत्थे सके भरा दा कोई कदर नहीं करदा, इत्थे सके भरा दियां जायदादां लुटण ते लगे ने, इत्थे सके भरा नाल रौले पाण ते लगे ने। अल्लाह अल्लाह तवज्जो करना, मेरे पैगंबर ने भरा भरा बनाया, माड़े नूं गरीब दा भरा बना दिता। आओ भरा भरा बन जाइए, जदों रिश्तेदारियां भरावां भरावां दियां बन जाणगियां, फिर कोई कंध तो तां करके नाल दे घर दियां बच्चियां नहीं तकेगा, नाल दे घर दियां बेटियां नहीं तकेगा, फिर कोई किसी मोटरसाइकिल दे मगर जाके रक्शियां दे नंबर नोट नहीं करेगा। क्यों किस वास्ते? उन्होंने पता होएगा मेरे भरा दी बेटी है, ऐ मेरे पीर दी बेटी है, दी बेटी मेरी बेटी है, एदी इज्जत मेरी इज्जत है। असी तां ही ते एक दूसरे दी इज्जतां पे तकने आ। मैं इनू भरा नहीं समझदा, वो मैनू भरा नहीं समझदा, मैं ओनू दुश्मन समझना, वो मैनू दुश्मन समझदा है। मैं समझना वा एदी जायदाद लभ जावे ते मैं खा जावां, एदी धी किते मेरे हाथ विच आ जावे ते मैं इज्जत लुट जावां, एदा कुछ भी लभ जावे ते मैं खा जावां। आप ही एक दूसरे नूं खादी जाने, आप एक दूसरे नूं वड्डी कट्टी जाने, आप एक दूसरे दा बेड़ा गर्क कीती जाने। आओ लोगो, मेरे पैगंबर ने उन्होंने भरा भरा बनाया, आपस अंदर भाई भाई बना दिता। ये भी ना समझिया जे भरा भरा बना के मेरे पैगंबर ने माड़े दा बोझ तगड़े ते पा दिता। ना ना ना, इंज नहीं कीता, इंज नहीं कीता। भावें बंदा जिड्डा मर्जी अमीर होवे, उन्होंने को माड़ा बंदा पालना पै जाए, कदों तक पालेगा? या पालन वाला अक जाएगा, या वो जनाब उठ के खड़ा हो जाएगा, या कदी कहेगा जाए बड़िया मैं तेनू खवांदा रहा वा। मेरे पैगंबर ने एक तीजा रस्ता कढ़िया ताकि अमीर गरीब नू ताना मार ही ना सके। वो रस्ता केड़ा है? मेरे पैगंबर ने ज़कात दा निसाब कायम कर दिता। मेरे पैगंबर ने निसाबे ज़कात लैके आंदा। ओए अमीरा, तू अपने गरीब भरा ते खर्च कर, एहसान नहीं करना, अपनी जायदाद विचों ज़कात कढ़ के खर्च कर। तेरी किन्नी ज़कात बनदी है, कढ़ ते दे उत्ते खर्च कर, ताकि कल नूं ते भी ना कह सके मैं तेरे ते एहसान कीता है। असीं इंज करने आ, नहीं करदे नहीं करदे। असीं अपने मालां विचों ज़कातां कढ़ने आ, नहीं करदे नहीं करदे। असीं किसी माड़े नूं देने आ, नहीं देंदे नहीं देंदे। हाँ,
جی کو 4-5 لاکھ زکات بن جائے وہ بلا کی کردا ہے ایڈے ایڈے بنڈل تیار کر لیندا ہے وچ پایا کو جناب پتی ہوندی ہے 2 کلو چینی ہوندی ہے تے آدھا کلو 1.5 کلو گھیو ہوندا ہے تے جناب 20 کلو آٹا ہوندا ہے ایڈا سارا بنڈل بنا کے تے اعلان کر دیندا غریبو اوے مسکینو تے یتیمو تے بیوہ عورتو صبح روزے دی حالت اندر میری کوٹھی دے باہر لینا لا کے کھڑے ہو جاؤ وہ بیچاری بیوہ عورت اپنے بچیاں دی بھوک نہیں ویکھ سکدی 2-2 گھنٹے لین وچ لگ دی ہے تے 2-2 گھنٹیاں تو بعد انہاں نوں ایڈا شاپر پکڑایا جاندا ہے تے نال دی سیلفی بنائی جاندی ہے اللہ دا واسطہ ہے کسے غریب دی غربت دا مذاق نہ اڑایا کرو تے میری مجلس وچ کئی سفید پوش لوگ بھی بیٹھے ہون گے نا میں انہاں کے بھی گزارش کراں گا تسی نے 3-3 گھنٹے دیاں لینا وچ نہ لگیا کرو رزق دا ذمہ رب دے کائنات نے اٹھایا ہے جڑا اپنی کوٹھی دے کے لینا لوا کے تانوں کلو کلو دے شاپر بندے او دے دروازے تے کدی نہ جایا کرو رزق دا ذمہ رب دے کائنات دا ہے پھر کرنا کی چاہیے اے کملیا اگر تیری 5 لاکھ روپیہ زکات بندی ہے نا تے تینوں چاہیے اپنا 5 لاکھ روپیہ اپنے کول رکھ لے تے اپنے محلے دے غریب آپ ویکھ کیڑا کیڑا بندہ ماڑا ہے اونوں اپنے کول بلا لے اونوں کہے بھائیا مینوں دسنا تینوں میں کیڑا کم کر کے دیواں جس کم نال تیرے ذریعہ ماہ دا پیا چل جائے گا او کہے جی میں فلانا کم کر سکنا وا او دے تے روپیہ لاکھ لگدا ہے لا دے او دے تے 2 لگدا ہے لا دے او دے تے 3 لگدا ہے لا کے تو دی جناب غربت دا خاتمہ کر دے اوے غریباں نوں لینا چ نہ لاؤ غریب غربت ختم کرو تسی غریب ختم کرن تے لگے ہو تسی غریباں دی غربت دا مذاق اڑان لگے ہو ایک طریقہ میرے نبی نے نہیں دسیا یہ انداز میرے پیغمبر نے بیان نہیں کیتا زکات دا طریقہ ہے بے اکٹھا کرو تے کسے غریب دے دروازے تے جا کے اکٹھا دے کے وہ دی غربت ان کی ختم کر دیو وہ دی ذریعہ ماج دا پیا چل جائے گا ساری زندگی تینوں دعاواں دے گا او دے بچیاں دے منہ وچ لقمہ جائے گا انہاں دے ٹھڈاں وچوں تیرے لئی دعاواں نکلن گیاں حضرات دی وقار اللہ دا واسطہ ہے غریباں دے غربت دا مذاق اڑانا چھڑ دیو مینوں یہ گل چنگی نہیں لگدی اے جڑے ماریاں نوں لینا تے کھڑا کرنا میرے بس چوے تے میں پابندیاں لگا دیواں اے بڑی بری گل ہے یتیم بچہ ساری جاری تو پہ جناب کھڑا ہوندا ہے پھر غربت دا حال ساڈے ملک وچ بن چکی ہے عادتیں بڑھ چکی ہے نا لین 200-250 بندے دی لگی ہوندی ہے تے ماڑا جا یتیم بیچارہ تکے تکے کھا کے ٹھڈے کھا کے تے شام نوں ویلا کر تر جاندا ہے بیوہ عورت بیچاری کدی اپنی چادر سنبھال دی ہے کدی اپنا پردہ سنبھال دی ہے تے کدی اپنا منہ لکاندی ہے منہ ننگا ہو گیا تے لوکی کہن گے کیڑی عورت آئی کھڑی ہے اللہ دا واسطہ ہے اللہ دا واسطہ ہے غریباں دی غربت دا مذاق اڑانا ختم کر دیو غریباں دی غربت دا مذاق نہ اڑایا کرو آسم طریقہ جڑا شریعت نے بیان کیتا ہے میرے نبی نے جناب معاذ رضی اللہ عنہ نے یمن بھیجیا فرمایا معاذ کٹھی کر زکات کٹھی کر کے امیراں کو لے کے انہاں دے غریباں تے خرچ کر دے انہاں دے ماڑیاں تے خرچ کر دے انہاں دے مسکیناں تے خرچ کر دے اور میرے پیغمبر دا طریقہ فارمولا ایڈا زبردست رہیا آپ نے فرمایا حضرت عدی رضی اللہ عنہ میرے نبی کول بیٹھے نے عرض کردے نے محبوبہ ڈکیتی بڑی عام ہو گئی ہے غربت تے مفلسی بڑی ہو گئی ہے تے میرے پیغمبر نے کر کے دینوں فرمایا دی ایک وقت آئے گا اگر لوگ دین محمدی تی عمل کر دے رہن گے ایک وقت آئے گا ہیرا علاقے دے وچوں ایک عورت سارے جسم تے زیورات ہیرے جواہرات دے پہن کے نکلے گی مکی آئے گی کلی آئے گی تے دوبارہ واپس جائے گی رستے جمدر دا ایک کانٹا بھی ادا نہیں کوئی اتارے گا اللہ پاک کے نیا دولتاں تھا کر دے گا حضرت دی فرمان دے میں سر سٹ کے سوچن لگ پیا پناہ جدہ بیڑا بھی کوئی آئے گا اے ڈاکو دو کتھے مر جان گے فرمایا پھر اللہ نے میں اپنی آنکھاں بکھایا میں مکے چ طواف کر دیا اپنی آنکھاں بی بی ویکھی جڑی سونے نہ لدی ہوئی ہے انہوں کوئی نہیں سی روکن والا کوئی نہیں سی ہوتا ایک کانٹا بھی ہلان والا دین محمدی نال انقلاب آیا دین محمدی نال غربتاں مک گئیاں میرے پیغمبر دے دین نال اللہ دی زمین تے امن آ گیا ویر جی اج بھی آ سکدا ہے
لیکن اگر کوئی ادمائے صحیح ہے کوئی بندہ میری گل نوٹ کر لے ٹی ویاں تے بڑے بڑے تجزیے چلائے جاندے نے اے بھی تجزیہ پیش کرو نا یارو اے بھی ایک طریقہ پیش کرو نا یارو ہر طرح ملک نو چلا کے ویکھیا نہیں پیا چلدا اے میرے نبی دے طریقے دے مطابق بھی تے چلاؤ نا چلاؤ جے ملک نہ چلے مینوں کسے اور ملک کرا دیا جے جلا وطن کر دیا جے لیکن ایک بڑی شریعت ازماؤ تے صحیح نہ ہو پمپاں دے باہروں کلفیاں بیاں زمان والے ہو بساں چ منڈ والیاں جناب 20 روپیاں دیاں پھکیاں زمان والے ہو وہ جھونیاں تے فصلاں تے زہراں زمان والے ہو وہ دم تے پڑیاں تے الو دے پر تے تویز زمان والے ہو اسی کڈے بد قسمتاں نہیں ازمان دے تے نبی دا دین نہیں ازمان دے پے نہیں ازمان دے تے رب دا قرآن نہیں ازمان دے پے آؤ واپس لوٹو میرے پیغمبر دی شریعت وال قال اللہ خود تعالی قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر وآخر دعوانا اگلے جمعے مغرب دی نماز تو بعد مولانا حافظ عبداللہ ساجد شیخ بری وہ انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے اس مسجد دے اندر احباب لوٹ کر رہے ہیں توڑا یہ اے محترم قاری صاحب تشریف لے کے آئے نے بار کھڑا ہوئے گا بندہ بھرپور تعاون کرنا ہے ہر بندے نے تعاون کرنا ہے یہ بڑا کچھ چھوڑ کے آئے نے ساڑھے کو یہ پرلے پاسوں آئے نے تے پتہ نہیں کنیاں قربانیاں دے کے بیچارے آئے نے تے میں تے خود حیران ہاں پریشان ہاں کہ حالتے بھی وہ بیچارے اپیلاں پہ کرواندے نے اللہ پاک کے ندیاں مشکلیں آسان کر دے ہر بندے تے لازم ہے جاندہ ضرور تعاون کر کے جائے نہ دے دارے اللہ پاک تن برکت دے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ کے صلی علی چوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے محترم ساڑھے بھائی ظفر صاحب اور حاجی میاں عدنان صاحب انہوں دے والد صاحب دی مغفرت واسطے بھی دعا کرنی ہے اللہ پاک مغفرت فرمائے درجات بلند فرمائے میرے واسطے بڑے محسن نے اللہ پاک انہوں برکت دے میں اتھے ہو گئی ہوں ضرور ایک شعر نے میں جمعہ بھی پڑھے ایک ہندو شاعر ہے انہیں نبی پاک علیہ السلام دی عظمت اندر چند اشعار پڑھے تو میں پیش کر دینا لیکن ایک گل یاد رکھو ہندو جنہیں مرضی شعر پڑھی جائے جنی دیر تک سونے دا کلمہ نہیں پڑھنا انہوں کو فائدہ ہونا نہیں ہونا شیتل کومل بول تمہارے شیتل کومل بول تمہارے اے بطحا کے راج دلارے
کے راج دلار چہرہ ان کا چاند پونم کا چہرہ ان کا چاند پونم کا گیسو ان کے بادر کار ان کے چرن کی دھول ملے تو ان کے چرن کی دور ملے تو ان کے چرن کی دھول ملے تو نینن گجرا ڈاروں پیارے نینن گجرا ڈاروں پیارے یہ ترجمہ کیے جمعے جو سن لے آجائے الحمدللہ رب العالمین